خدا دے بندے ذرا مزے نال بول سبحان اللہ سبحان اللہ۔ صدقے جاواں قربان جاواں ایک کتاب ہے جن دا نام مبارک جمال بلال ہے۔ اس کتاب مبارک دے اندر ایک گل لکھی ہے، حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ سرکار میرے نبی دا یار ہے، سچا حبدار ہے۔ آپ سرکار جا رہے نے، سفر کردیاں کردیاں جا رہے نے، جنگل دے اندر کلے آپ سفر کردیاں جا رہے نے، یکدم سامنے شیر آ جاندا وے، شیر آ کے اکھاں دکھا دیندا وے، جن دی فطرت دے اندر رب العالمین نے چیرنا تے پھاڑنا رکھیا ہویا وے۔ شیر نے جدوں اکھاں دکھائیاں نے، حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ سرکار فرماؤندے نے، او شیرا دھیان دے نال قدم بڑھاوی، دھیان دے نال حملہ کری، انا مولا رسول اللہ، میں رسول اللہ دا غلام کھڑا ہاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ جدو شیر نے سنیا وے، شیر نے ادب دے نال نظراں نو جھکا لیا وے، اپنی زبان حال دے نال کہندا وے، آکھیا شیر سفینہ تائی تے سن راہی را جاندے، آکھیا شیر سفینہ تائی تے سن راہی را جاندے، جیڑے غلام رسول اللہ دے، اسی غلام انہاں دے، ہاں جیڑے غلام رسول اللہ دے، اسی غلام انہاں دے۔ شیر کہندا وے، اے سفینہ پاک جے تسی رسول اللہ دے غلام ہو، سید الانبیاء سرکار دے غلام ہو، تے میں تھوڑا غلام، سبحان اللہ۔ میں دسنا چاہنا وا، تھوڑے تک پیغام پہنچانا چاہنا وا، جیڑا یہودی دا غلام بن جاندا وے، نبی دے دشمناں دا غلام بن جاندا وے، انگریزاں دا غلام بن جاندا وے، او کدی جنگ کردا نظر نہیں آوندا، کدی ہتھیار تلوار اٹھاوندا نظر نہیں آوندا، ہمیشہ انہاں دے سامنے سر جھکاندا نظر آوندا وے، مگر علامہ اقبال سرکار فرماوندے نے، پرواز ہے دونوں کی اس ایک فضا میں، پرواز ہے دونوں کی اس ایک فضا میں، کرگس کا جہاں اور ہے شاہی کا جہاں اور۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید، حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، صدقے جاواں قربان جاواں، اللہ لیا توجہ فرمانا، غور کر دیا جانا۔ علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے بھی فرمایا وے،